سوہنے دی صفت و ثنا کردے پئے آں، سوہنے دی صفت و ثنا کردے پئے آں، آقا دی صفت و ثنا کردے پئے آں، ایہہ سنت خدا دی ادا کردے پئے آں۔ ایہہ سنت خدا دی ادا کردے پئے آں، سوہنے دی صفت و ثنا کردے پئے آں۔ خدا آکھنا وچ حشر دے ایہہ پیارے، خدا آکھنا وچ حشر دے ایہہ پیارے، خدا آکھنا وچ حشر دے ایہہ پیارے، تیرے صدقے سب نوں رہا کردے پئے آں۔ تیرے صدقے سب نوں رہا کردے پئے آں، ایہہ سنت خدا دی ادا کردے پئے آں۔ اور جو مجمع میں بیمار بیٹھے ہیں، اللہ سب کو مجھ سمیت صحت کلی عطا فرمائے۔ بیماروں کے لیے ایک شعر پیش کروں گا کہ سوہنے دی صورت نوں تک تک کے یارو، آقا دی صورت نوں تک تک کے یارو، سوہنے دی صورت نوں تک تک کے یارو، اپنے دکھاں دی دوا کردے پئے آں۔ اپنے دکھاں دی دوا کردے پئے آں، ایہہ سنت خدا دی ادا کردے پئے آں۔ اور حسینیوں کے لیے شعر پیش کروں گا، پتہ چلے اصلی حسینی بیٹھے ہیں۔ حسین آکھیا سی نیزے تے چڑھ کے، حسین آکھیا سی نیزے تے چڑھ کے، حسین آکھیا سی نیزے تے چڑھ کے، کیتے جو وعدے وفا کردے پئے آں۔ کیتے جو وعدے وفا کردے پئے آں، ایہہ سنت خدا دی ادا کردے پئے آں، سوہنے دی صفت و ثنا کردے پئے آں۔ اور ایک نسبت پر شعر پیش کروں گا، اگر سمجھ آئے تو محبت کا مظاہرہ کریں گے۔ قبر وچ ہے کہنا نکیراں نے مینوں، علماء میری بات کو سمجھیں گے۔ قبر وچ ہے کہنا نکیراں نے مینوں، قبر وچ ہے کہنا نکیراں نے مینوں، تیری نسبتاں دا حیا کردے پئے آں، تیری نسبتاں دا حیا کردے پئے آں، تیری نسبتاں دا حیا کردے پئے آں، ایہہ سنت خدا دی ادا کردے پئے آں، سوہنے دی صفت و ثنا کردے پئے۔